تن کے قبرانو لے چلے تینو جنجی بن کے اٹھے ذرا لاڑیا برات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو سجینا اولاد پچھوں پانیاں نے پنڈیاں پھر تیرے مال دیاں پیڑیاں نے منڈیاں سجینا اولاد پچھوں پانیاں نے پنڈیاں پھر تیرے مال دیاں پیڑیاں نے منڈیاں کفن دی چٹی جئی سوغات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی اس کالی رات نو اگر بندے نو پتہ چل جائے نا میرا ہر گزرن والا وقت تے منٹ تے سیکنڈ موت دے قریب مینوں کردا ڈارے ہے قبر دے قریب کردا ڈارے ہے کدی بھی اللہ دی بغاوت تے نافرمانی نہ کرے اللہم ربی زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون او كما قال الله تعالى في مقام آخر وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما کسے نال وفا نہیں کیتی اس دنیا بے اعتباری نہ کوئی سردار ریا ایتھے تے نہ کسے دی رہی سرداری تے ایتھے کسے دے پیر بھی نہیں لگے سب ٹر گئے واروں واری یارا دل وچ رکھ پیار اس رب دا نہیں تے روسے جاندی واری مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہاد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ واسطے مل بیٹھن دا موقع عطا فرمایا اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے قرآن پاک دے دو مقامات تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی ایک آیا مبارکہ دے اندر سورہ مومنون دی پہلی آیا مبارکہ دے اندر ایتھے بھی اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں دا تذکرہ فرمایا
اور سورۃ الفرقان دے آخر رکوع دے اندر بھی اپنے پیارے بندیاں دے تذکرے فرمائے سورۃ المؤمنون دے اندر اللہ رب العالمین نے اپنے پیارے بندیاں دیاں 7 خوبیاں بیان کیتیاں اور 7 خوبیاں بیان کرن دے بعد اللہ رب العالمین نے انہاں دے انعامات دا اعلان کیتا اور سورۃ الفرقان دے اندر اللہ رب العالمین نے اپنے پیارے بندیاں دیاں 13 خوبیاں بیان کیتیاں اور نال انہاں دے انعام دا اعلان کیتا 7 تے 13 20 خوبیاں مومنین دیاں جڑیاں ان آیات دے اندر بیان ہوئیاں نے میں کوشش کراں گا جتنیاں کو آج دے خطبہ جمعہ دے اندر بیان ہو سکن تو صحباب دے سامنے بیان کراں اسی سارے مسلمان مومن اسی اپنی زندگی وال ویکھنا ہے کیا ساڈے اندر بھی یہ خوبیاں پائیاں جاندیاں اگر صفات اور خوبیاں ساڈے اندر پائیاں جاندیاں نے تے پھر اللہ دا شکریہ ادا کرنا چاہیے تے اگر ساڈے اندر کمی ہے تے سانو اپنے اندر خوبیاں پیدا کرنیاں چاہیے جتوں تک سورۃ المومنون دا تعلق یہ ہوئی ابتدائی 9 آیات جنہاں دے بارے سید عائشہ رضی اللہ تعالی عنہا نے بیان فرمایا سوال کیتا گیا اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولوں کہ نبی پاک دے اخلاق کیسے سن ماں جی فرمان لگیاں نبی پاک دا اخلاق قرآن نالی اما جی نے انہاں 9 آیات دیاں تلاوتاں کیتیاں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لاماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون اولئك هم الوارثون ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے ان آیات دی تلاوت کر کے دسیا اے جنیاں خوبیاں ان آیتاں دے اندر بیان ہوئی یعنی اے ساریاں میرے محبوب دے اندر پائیاں جاندیاں صلی اللہ علیہ وسلم ان آیات دی تفسیر دے اندر مفسرین نے لکھے ہیں کہ جدوں اللہ رب العالمین نے جنت بنائی جنت بڑی خوبصورت ہے دعا کرو اللہ ساڑھے ساریاں دے نصیبان دے اندر کر دے جنت دی ایک اٹ سونے دیئے ایک اٹ چاندی دیئے جنت دی مٹی کستوری دیئے اور جنت دے جڑے کینکر نے او یاقوت تے مرجان دے اللہ رب العالمین نے جدو جنت نو بڑھا دیتا فرمایا جنت بول کی بولنا چاہنی تے جنت بول کر کے کہنے لگی قد افلح المؤمنون تحقیق مومن کامیاب ہو گئے جنت نے کنہ دی کامیابی بیان کی تھی مومنان دی اللہ شانو میں مومن بنا دے
پہلی خوبی ایمان والیاں دی مومناں دی نیک لوگاں دی وہ اپنے ایمان تے پہرا دین والے ہوندے اگر بندے کو ایمان نہیں نا پھر پاویں جنیاں مرضی نیکیاں کر لے جنیاں مرضی نمازاں پڑھ لے جنی مرضی تلاوت کر لے جنی مرضی عبادت کر لے حتیٰ کہ بغیر ایمان دے بندہ بیت اللہ دی تعمیر بھی کرے تے او دا بھی مل پینا ایمان دا ہونا ضروری اس واسطے جنت بھی بولی تے انہاں کامیابی جنت نے بیان کی تھی تے کنہ لوگاں دی مومنہ دی مومنہ دی کامیابی بیان فرمائی آئیے انشاءاللہ میں تھوڑی دی تفصیل دے اندر جاواں گا اس حوالے اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اللہ فرماندے نے مومن کامیاب ہو گئے پہلی شرط کوئی بھی عمل دا مل چاندے ایمان دا پکا ہونا چاہیے ایمان دا مضبوط ہونا چاہیے بندے دے کول ایمان ہونا چاہیے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے اے جڑی آیا مبارکہ اجعلتم سقایت الحاج و عمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستمون عند اللہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندے نے اے جڑی آیا مبارکہ میرے والد گرامی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے متعلقہ نازل ہوئی ایک ہی تو نازل ہوئی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی قید دے اندر جدو حضرت عباس رضی اللہ عنہ قیدی بن کے آئے نا تے نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ نو حضرت عباس رضی اللہ عنہ کہنے لگے کی گویا تسی اسلام دے اندر سبقت لے گئے کی گویا تسی ہجرت دے اندر سبقت لے گئے کی گویا تسی جہاد فی سبیل اللہ دے اندر سبقت لے گئے اشیویں تے بیت اللہ دیاں تعمیراں کیتیاں نے اشیویں تے بیت اللہ دے ساڈے آئے مکے دے مہماناں نو پانی پلائے اشیویں تے نیکی تے کام کیتے نے اگر تسی اسلام دے اندر ایمان دے اندر جہاد دے اندر ہجرت دے اندر سبقت لے گئے جے تے ساڈی بھی بڑی فضیلت ہے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا او بندے جڑے بیت اللہ دے حاجیاں نو پانی پلان
बनवाते ने या बैतुल्ला दी तमीर करते ने उन्हां नाल रलना चाहते ने कमन्ना मन बिल्लाहि वल यौमिल आखिर व जागद फी सबीलिल्लाह जिहड़े अल्लाह ते ईमान लै करके आए यौम आखिरत ते यकीन लै करके आए और जिहाद फी सबीलिल्लाह कीता अल्लाह फरमाते ने ला यस्तमून इंदल्लाह फरमाया बराबर हो सकते नहीं बराबर हो सकते रात पता चलिया नेकी दा मुल पैण वास्ते इमाम दा खोना जरूरी है रहमत कायनात ने सलातो सलाम दे सहाबी जिन्ना दा नाम उमर बिन हिशाम है कायनात दे लोगो रहमत कायनात ने सलातो सलाम दे कोलों हजरत उमर दी अल्लाह खुदा ने मसला पूछया मेरे पैगंबर सलातो सलाम नु कहंदे ने सुनियो साडे वालिद ने नजर मन्नी सी मैं 100 ऊंट कुर्बान करांगा मेरे भरा ने अपने किसे दे अपने वालिद दी तरफों 50 ऊंट कुर्बान कर दिते ने मैं नहीं कीते मैनू दसो ना वो जिहड़ी कुर्बानी होई है ओदा सिला मेरे वालिद नू मिलेगा कि नहीं नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अगर तू ईद दा इकरार कर लेंदा ते तेरे वालिद नू जरूर नफा मिलदा उन्हें तो ईद दा इकरार नहीं कीता लिहाजा 50 ऊंटां दी कुर्बानी भी अल्लाह दी नजर दे अंदर ओदा को मुल पैना है ते ईमान होएगा ते फिर नेकी दा मुल पैना ईमान होए ना फिर बंदा रस्ते दे तुरिया जांदा वटा भी साइड ते कर दे अल्लाह ओदा भी मुल पा देंदा अगर ईमान होए बंदा कुत्ते ते बच्चे नू पानी पिला देवे ते अल्लाह ओनू भी माफ कर देंदा अगर ईमान नहीं ते फिर 50 ऊंट दी कुर्बानी भी काम आनी नहीं आनी ईमान दा ख्याल रखना है ईमान दी पहरेदारी करनी रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो सलाम दे कोलों सजदी आयशा सिद्दीका तंजीबा तागिरा रज़ी अल्लाह तआला अन्हा सवाल कर दिया ने महबूब जी एक बहुत बड़ा सखी गुजरे जिदा नाम अब्दुल्ला बिन जुदा ने सोनियो ओ यतीमां नू खाना खिलाया करदा सी गरीबां नू मिसकीनां नू खाना खिलाया करदा सी सिला रहमी बड़ी करदा सी सोनियो दसो ना ओदियां उन्हां नेकियां दोनों फायदा होएगा कि नहीं नबी पाक फरमाते ने बिल्कुल फायदा नहीं होना क्योंकि उन्हें कदी नहीं किया रब्बे ग़फ़िरली ख़तीअती यौमिद्दीन अल्लाह सोनिया मैनू क़यामत वाले दिन मेरे गुनाहां नू माफ कर देना यानी उन्हें आखिरत ईमान नहीं ले आंदा ते ओदी इन्हां नेकियां दा मुल पैना ईमान शरत कोई भी बंदा जिन्नी देर तक मोमन नहीं बन जाता उन्नी देर तक ओदी किसे नेकी किसे अमल दा मुल कोई नहीं अल्लाह अकबर ते इस उम्मत दे सब तो पहले ईमान वाले कौन ने नबी पाक दे सहाबा ने कौन ने नबी पाक दे सहाबा ने उन्हां सानू ईमान दसिया ईमान किवें ले आना सहाबा दा ईमान किवें दा सी दुनिया दी हर चीज छड़ दिती है पर अपना ईमान छड़िया है सहाबा दियां मैं मिसालां पेश करा अज दा जुमा इहदे अंदर ही गुजर जाएगा क्योंकि अज मौजू ये नहीं मैं मोमिनीन दियां सिफात बयान करनियां ने लेकिन थोड़ी जी बात समझाना चाहना वा सहाबा ने अपने ईमान दी खातर अपना घर कुर्बान कीता अपना वतन कुर्बान कीता अपनियां बीवियां कुर्बान कीतियां अपने बच्चे कुर्बान कीते अपने वालिदैन कुर्बान कीते अपने भैणा भरा कुर्बान कीते हत्ता के अल्लाह दी कसमें सहाबा ने अपना ईमान बचाने वास्ते अपनियां जाना कुर्बान कर दित्तियां अपने ईमान ते हरफ आण दिता हुण असी अपने वल वेखीए साडा ईमान किवें दा असी मर्चां दे अंदर बूरा लाण लगे अपना ईमान वेच दिंदे
اسی دودھ وچ پانی پان لگے اپنا ایمان بیچ دینے ہیں، اسی سودا تولن لگے اپنا ایمان بیچ لینے ہیں، اسی کپڑا کٹن لگے اپنا ایمان بیچ لینے ہیں۔ لیکن صحابہ دیا زندگیاں وے کو یاد ہے نا، حضرت خبیب رضی اللہ تعالی کو سولی تے لٹکایا جان لگیا تے کہن لگے خبیب بس ایک جملہ کہہ دے کاش آج میری جگہ تے محمد ہوندے صلی اللہ علیہ وسلم۔ فرمان لگے کیویں دیاں گلاں کر دے دے، میں تے اے وی نہیں پسند کردا میرے محبوب دے پیر دے اندر کنڈا لگے، او کنڈا بھی خبیب نو لگ ڈائے، اے تے ایک جانے کئی جانا محمد دی جتی تو قربان کر دے صلی اللہ علیہ وسلم۔ جانا دے کے بھی اپنے ایمان دی حفاظت کیتی ہے۔ میرے بھائی اپنے ایمان دی حفاظت کیجئے۔ اگر نیکیاں دا مل چاہتے ہو، حجاں دا مل چاہتے ہو، عمریاں دا مل چاہتے ہو، تلاوتاں دا مل چاہتے ہو، عبادتاں دا مل چاہتے ہو، سخاوتاں دا مل چاہتے ہو، ایمان دا تحفظ ضروری ہے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ نے اللہ دی قسم ایمان تے پیرا دیتا، پھر کائنات دے رب نے انہاں دے ایمان نو مثالی بنا دیتا۔ اللہ فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ اللہ فرماندے نے انہاں دی نظر دے اندر ایمان ایڈا پیارا سی، اسی انہاں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا، ایمان نو روشن کر دیتا۔ لوگ گل نبی پاک دے صحابہ دے ایمان دی آئیے تے میرا دل کر دے میں دو جملے سنا دے اور رکھ سائیں دے صحابہ نال پیار، جیڑے جنت دے گن حقدار تے دنیا من گئی ہے۔ رکھ سائیں دے صحابہ نال پیار، جیڑے جنت دے گن سردار تے دنیا من گئی ہے۔ اے اونا باجو نہ غصی بیڑا پار، چھٹ زد نہ کر انکار تے دنیا من گئی ہے۔ رکھ سائیں دے صحابہ نال پیار، جیڑے جنت دے گن سردار تے دنیا من گئی۔ انہاں اُتے رحمتاں دا رنگ چڑھیا، انہاں اُتے رحمتاں دا رنگ چڑھیا، 23 سال سائیں کولوں جنہ پڑھیا۔ انہاں اُتے رحمتاں دا رنگ چڑھیا، 23 سال جنہ سائیں کولوں پڑھیا۔ آئے سر تین صدمے غدار، آئے سر تین صدمے غدار، رہے پھر بھی او سونے دے فرما بردار تے دنیا من گئی ہے۔ اے رکھ سائیں دے صحابہ نال پیار، رکھ سائیں دے صحابہ نال پیار، جڑے جنت دے گن سردار تے دنیا من گئی ہے۔ اس تے نہ لایا کر جھوٹے الزام، منیا علی نے جنوں اپنا امام۔ اس تے نہ لایا کر جھوٹے الزام، منیا علی نے جنوں اپنا امام۔ اگوں دسدا صدیق سردار، اگوں دسدا صدیق سردار، وچ سب دے کھڑا حیدر قرار تے دنیا من گئی ہے۔ رکھ سائیں دے صحابہ نال پیار، جڑے جنت دے گن سردار تے دنیا من گئی ہے۔ قال اللہ تعالی قد افلح المؤمنون، فرمایا مومن کامیاب ہو گئے۔ کون کامیاب ہوئے؟ مومن۔ اللہ سانو ہی اپنے امام دا تحفظ کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے دوسرے نمبر تے اللہ رب العالمین نے مومنہ دیاں صفتاں دا آغاز کیتا۔ دوسری آیت سورۃ المومنون دی، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے الذین هم فی صلاتہم خاشعون،
खाशिऊन मोमना दी पहली खूबी मोमना दी पहली सिफत जिदों नमाज पढ़ते ने तसल्ली नाल पढ़ते ने खुशू खुजू नाल पढ़ते ने खुशू खुजू दा माना एवे मतलब एवे इन्हां दी तवज्जो सिर्फ अल्लाह दी तरफ हुंदी है। मोमन जिदों नमाज पढ़दा है अपने रब नाल गल्लां करदा। बड़ी मशहूर हदीस है मेरे पैगंबर ने फरमाया जिदों मोमन हाथ बन के नमाज पढ़ना शुरू कर देंदे पढ़दा बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। मोमन फातिहा शुरू कर देंदा नमाज दे अंदर इधर ही कहंदा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आसमान वाला रब कहंदा खामिदानी अब्दी। अल्लाह फरमाते ने मेरे बंदे ने मेरियां हमदा बयान कीतियां है। मोमन नमाज विच खड़ा हुंदा है ते उन्हें पता हुंदा है मैं अपने रब नाल गल्लां करन दिया। ते साडा की हाल है असीं नमाज विच दुकान दा हिसाब करन दे हुंदे दुनिया जहान दा हर ख्याल आंदा है ते किथे नमाज विच है। लेकिन सदके जावां अल्लाह ताला ने अपने बंदे नाल अपनी मोहब्बत बयान की। अल्लाह फरमाते ने मेरे बंदे तू अपना कारोबार छड़ के मस्जिद विच आके मेरी हमद बयान की ते मैं तेरियां हमदां दी कदर करना वा। मैं कहना हामिदानी अब्दी। तू मस्जिद ऐशा दे कलीना ते बह के क्या अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मैं अपने फरिश्तियां दे अंदर कहना हामिदानी अब्दी। सदके जावां तू मेरे बंदियां दे अंदर कह के बह के कह अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। तू मेरे बंदियां दे अंदर खड़े होके पढ़े अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मैं फरिश्तियां दे अंदर कह रहा मेरा बंदा मेरियां हमदां बयान कर रहा है। अर्रहमान रहीम। अल्लाह फरमाते ने मेरे बंदे ने मेरियां तारीफां बयान कीतियां ने मेरियां सिफतां बयान कीतियां ने। मालिकी यौमिद्दीन। अल्लाह फरमाते ने मेरे बंदे ने मेरियां बुजुर्गियां बयान कीतियां ने। हुण बंदा अल्लाह कोलों मंगना शुरू कर दिंदा है इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाह असीं तेरी ही इबादत करने आ तेरे कोलों ही मदद मंगने आ। अल्लाह सानू सीधा रास्ता दिखा दे रास्ता उन्हां लोगां दा जिन्हां ते तेरा इनाम होया। अल्लाह उन्हां लोगां तो बचा के रखी जिन्हां ते तेरा गजब होया। आसमान वाला रब कहंदा मेरे फरिश्तियों गवाह जो मेरे बंदे ने जो मेरे कोलों मंगी है मैं सारा कुछ अता कर छड़िया। लेकिन शर्त देवे कि बंदे दा नमाज दे अंदर खुशू खुजू होए। बंदे नूं पता होए मैं नमाज पढ़िया ये ना है कि मैं रखता पूरियां कर रहा। मैं कई बंदियां नूं वेखिया अल्लाह दी कसम मैं कई मस्जिदां विच वेखिया कि कारी साहब 10 मिनट लगाते ना नमाज ते 11 मिनट हो जाण ते उन्हां नूं तकलीफ शुरू हो जाती। क्यों तकलीफ हुंदी है? क्योंकि नमाज विच दिल ही नहीं लगदा। नमाज विच सुकून ही नहीं मिलता। और जिन्हों सुकून मिलता है ना नमाज विच और सारी सारी रात नमाज दे अंदर खड़ा होके गुजार देंदा है। वो तांदा उन्होंने पता होंदा है मैं अपने रब नाल गल्लां कर रहा। मैनूं ते हदीस याद आई सही मुस्लिम दी रहमते कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया नमाज इस अंदाज नाल बंदे नूं पढ़नी चाहिए कि बंदे नूं इंज लगे मैं अपने रब नूं वेखदा पिया वां। अगर बंदे दा ईमान इतना मजबूत नहीं ते कम अज कम बंदे नूं इते यकीन होना चाहिए मेरा रब मैनूं वेंदा पिया है। हुण मैनूं दसो जिहड़े बंदे नूं रब जिहदा ईमान होए कि मेरा रब मैनूं वेंदा पिया वो नमाज ते 2 मिनट वध लग जाण उन्होंने कोई तकलीफ महसूस हुंदी उन्होंने कोई परेशानी हुंदी नहीं हुंदी। इस वास्ते नमाज इस अंदाज नाल पढ़िया करो कि बंदे नूं लगे कि मैं अपने रब नूं वेख रहा अपने रब नाल गल्लां कर रहा। चलो इस हद तक ईमान नहीं ते ऐ ते ईमान होना चाहिए ना कि मेरा रब मैनूं वेंदा पिया ते जदों बंदे दा ईमान बन जाए ना ते फिर बंदे दा दिल करदा मैनूं जिन्ना कुरान आंदा मैं सारा ही नमाज विच पढ़ छड्डां जिन्नियां सूरतां आंदियां ने मैं सारियां इस नमाज के अंदर पढ़ छड्डां। तवज्जो करना रहमते
کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے اے جڑا سلسلہ نمازیاں دے خشوع و خضوع والا اللہ نے قرآن پاک دے اندر بیان کیتا. اس صفت اللہ دے نبیاں دی صفت، اس صفت نیک لوگاں دی صفت. اللہ فرماندے نے انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وَقَانُوا لَنَا خَاشِعِينَ. اللہ فرماندے نے میرے جتنے بھی نبی آئے سورہ انبیاء دی آیا مبارک ہے اے دے تو پیچھے اللہ تعالیٰ نے وہ 10-15 نبیاں دا نام لے کے ذکر کیتا. اللہ فرماندے نے جننے بھی میرے انبیاء آئے سارے دے سارے نیکی دے اندر جلدی کرن والے اور رغبت کر دیا کوئی آسانو پکارن والے. تے اللہ فرماندے نے سارے دے سارے خشوع کرن والے اپنے رب واسطے اپنے رب دی طرف متوجہ ہون والے. اور اللہ تعالیٰ نے سورۃ الاحزاب دے اندر اپنے پیاریاں دیاں خوبیاں بیان کر دیا فرمایا والخاشعین والخاشعات فرمایا خشوع و خضوع کرن والے مرد خشوع و خضوع کرن والی عورتاں اللہ انہاں دا اعلان انعام کیے. فرمایا اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما. فرمایا خشوع و خضوع کرن والے مرد عورتاں او خوش نصیب نے جڑے دنیا تے چل دے پھر دے نے. اللہ فرماندے نے اسی انہاں واسطے مغفرت دا بھی اعلان کر دیتا ہے تے جنت دا بھی اعلان کر چھڈیا ہے. صدقے جاواں خشوع کرن والے مومن بندے خشوع کرن والے نبی پاک نے صلوات و سلام نے خشوع دا طریقہ دسیا. میرے پیغمبر نا اکثر دعا کریا کر دے اللہم انی اسالک لذت النظر الی وجہی کا. ترجمہ سنیا نے فیصلہ آبادیوں مسجد عائشہ تندران والے میرے پیغمبر سوال کریا کر دے اللہ میں تیرے کولوں تیری ملاقات دا تیرے چہرے دی زیارت دا تیرے چہرے دی لذت دا سوال کرنا وا جڑا دنیا تے رہ کے نماز دے اندر اللہ دے دا مشتاق بن جاندے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت بھی عطا کرے گا تو جنت جندر سارے پردے گھٹا کر کے اپنا دیدار بھی کرا چھڑے گا. صدقے جاواں قربان جاواں پیر سونیا نماز پڑھیا کر تے خشوع و خضوع نال پڑھیا کر. ہن جڑے بندے خشوع و خضوع نال نماز پڑھن والے انہاں دے کچھ واقعات تواڈے سامنے رکھاں. سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ بیان کردے نے نبی پاک نے صلوات و سلام ایک غزوے دے اندر آپ نے صلوات و سلام نے اپنے صحابہ نو اکٹھیاں فرمایا. آپ فرماتے میرے صحابہ کون ہے جڑا اج مسلماناں دا پیرا دے گا. دو صحابی کھڑے ہو گئے ایک دا نام حضرت عمار بن یاسر ایک دا نام حضرت عباد بن بشر ایک انصاری صحابی نے ایک مہاجر صحابی نے. میرے پیغمبر فرماتے نے دشمن دی طرف منہ کر کے مسلمانوں دی پہرے داری کرو. ہن رات ہو گئی ہے اصحاب محمد صدقے جاواں مسلمانوں دی پہرے داری کر رہے نے مجاہداں دی پہرے داری کر رہے نے. اللہ کو اکبر اللہ لیکن دل جندر نیکی دا شوق کتنا ہے نیکی دا ذوق کتنا ہے. اج ساڈے کول تے 5 وقت دی نماز پڑھن دا ٹائم کوئی نہیں لیکن صحابہ اپنے وقت نو قیمتی بنایا کردے سن کیونکہ جڑا منٹ گزر جاندا ہے او دوبارہ آیا کردا جڑا دن گزر جاندا ہے او دوبارہ نہیں آیا کردا جڑا مہینہ گزر جاندا ہے دوبارہ نہیں آیا کردا جڑا سال گزر جاندا ہے دوبارہ نہیں آیا کردا. اوے اپنی برتھ ڈے منان والے آؤ اپنی برتھ ڈے دیاں خوشیاں منان والے آؤ. تینوں نہیں پتا خوشیاں کادیاں منانے ہر دن والا گزرن والا دن تینوں موت دے قریب کردا جا رہی ہے. ہر گزرن والا ہفتہ تینوں موت دے قریب کردا جا رہی ہے.
है। हर गुजरन वाला महीना तेन मौत दे करीब करदा डर है। हर गुजरन वाला साल तेन मौत दे करीब करदा डर है, कबर दे करीब करदा डर है। तू ही कदी इस टाइम दी कीमत नू समझ लिया कर, कदी तू ही इस वक्त दी कीमत नू समझिया कर। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले, बंदे आ तू अपनी औकात नू पहचान ले। कबरां दी ओस काली रात नू पहचान ले, बंदे आ तू अपनी जिन्ना नाल टोरे दस तू ही कितनी के कबरां नू ले चले तैनू जांजी बने के। जिन्ना नाल टोरी दस तू ही कितनी के कबरां नू ले चले तैनू जांजी बन के। उठे जरा लाड़िया बरात नू पहचान ले, बंदे आ तू अपनी औकात नू सजीना औलाद पिछों पानिया ने पंडिया, फिर तेरे माल दिया पैड़ियां ने मंडिया। सजीना औलाद पिछों पानिया ने पंडिया, फिर तेरे माल दिया पैनिया ने मंडिया। कफन दी चिट्टी जई सौगात नू पहचान ले, बंदे आ तू अपनी औकात नू पहचान ले। कबरां दी ओस काली रात नू अगर बंदे नू पता चल जाए ना मेरा हर गुजरन वाला वक्त ते मिनट ते सेकंड मौत दे करीब मैनू करदा डर है, कबर दे करीब करदा डर है, कदी भी अल्लाह दी बगावत ते नाफरमानी ना करे तो जो करना। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे साहबा इस वक्त दी बड़ी कदर करया कर दे। पहरेदारी ते खड़े ने हजरत अमार बिन यासर रज़ियल्लाहु ताला सौ डांदे ने। हजरत अब्बाद बिन बिशर रज़ियल्लाहु ताला ने पहरेदारी करनी शुरू की थी ते दिल दे अंदर ख्याल आया यार वैसे भी ते खड़ा वां ते चलो अल्लाह नाल गल्लां ही करनियां शुरू कर देवां। अल्लाह को अकबर लाओ सैयदना कदर ते बाद बिन बिशर रज़ियल्लाहु ताला नमाज पढ़नी शुरू कर दी थी। रब नाल गल्लां कर लग गए। जिस दिल दे अंदर रब दा प्यार आड़े अल्लाह दी कसम दुनिया दे दुख भुल जांदे ने, दुनिया दियां तकलीफां भुल जांदियां ने। ते अल्लाह दा कुरान भी कहंदा फरमाया या अय्युहल्लज़ीना आमनुस्तईनु बिस्सब्रि वस्सलाह। फरमाया ईमान वालो अल्लाह को मदद तलब करो सबर दे नाल ते नमाज दे नाल। बंदा नमाज दे अंदर खड़ा होए ते तकलीफां भुल जांदियां ने। मेरे पैगंबर दे सहाबी नमाज पढ़दे पए ने, दुश्मन ने ताक लाई एंड तीर बरसाने शुरू कर दिते। तीर आंदे ने हजरत बाद दे जिस्म दे अंदर लगदे जांदे ने। इधर जनाब खून निकलना शुरू हो गया। खून निकल करके हजरत अमार बिन यासर रज़ियल्लाहु ताला दे जिस्म नूं लगया। बेदार होए ने हजरत अमार बिन यासर रज़ियल्लाहु ताला ने वेखिया हजरत बाद दे जिस्म दे अंदरों तीर और जनाब खून निकलदा पिया है। इन अपनी नमाज मुकम्मल की थी ना। ये हजरत अमार कहन लगे ए बात यार दुश्मन तीर मारिया सी तेरे जिस्म दी जगह जगह ते तीर लगे ने जख्म होए ने तो मैनू जगा क्यों नहीं दिता। हजरत बात फरमांदे ने मैं अल्लाह दा कुरान पढ़दा पिया सा नमाज दे
اندر سورہ کاف دیاں تلاوتاں کردا پیا سا میرے دل نے پسند نہیں کیتا میں رب نال اپنی کال توڑا تے اپنے تیراں تو جان چھڑاواں تیر برداشت کیتے نے پر نماز نہیں چھڈی تیر برداشت کیتے نے قرآن دیاں تلاوتاں بند نہیں کیتیاں ایتھے جناب نماز پڑھنا ہوندا ہے کدی داڑھی کھرکدا پیا ہے کدی سر کھرکدا پیا ہے کدی وال سیدھے کردا پیا ہے کدی کپڑے سیدھے کردا پے ساری نماز دی حرکت کردیاں گزار دیندے اللہ فرماندے نے میرے جڑے مومن بندے نے الذین ہم فی صلاتہم خاشعون فرمایا نماز دے اندر خشوع و خضوع کرنے والے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ دے بارے بڑا مشہور ہے حضرت عبداللہ بن زبیر اتنی خشوع و خضوع نال نماز پڑھیا کر دے سن سجدے دے اندر آپ پہلا سر رکھ دیندے نا تے چڑیا کر کے نہ دی کمر تے بیٹھ جاندی اللہ دی قسم کنی دیر چڑیا نہ دی کمر تے بیٹھی رہندی اتنے خشوع و خضوع نال سجدہ کریا کر دے کیوں ایڈے خشوع نال سجدہ کر دے سن انہاں نوں پتہ ہوندا سی اسی سارا اپنے رب دے سامنے رکھے آئے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا بندہ سب تو زیادہ رب دے قریب ادو ہوندے جدوں سجدے دی حالت دے اندر ہوندے ویر سونیا تو تے چنگی طرح سارا اپنا صف تے رکھدا بھی نہیں تے فورن چک لینے تینوں سجدے دی لذت دا کی پتا تینوں سجدے دے سکون تے سرور دا کی پتا آپ میں دساں اللہ والیاں دے سجدے کڈے کڈے لمبے تے انہاں نوں سجدیاں دے اندر سکون کیویں ملدا ہے اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض غونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما فرمایا انہاں دیاں تے ساری رات ہی سجدیاں دے اندر گزر جاندی ہے کیونکہ انہاں نوں سجدیاں دی لذت دا پتہ ہے انہاں نوں پتہ ہے اسی اپنے رب دی بارگاہ دے اندر سر رکھیے اللہ اکبر اللہ حضرت عروہ بن زبیر بہت بڑے تابعی مدینہ پاک دے اندر انہاں دا بہت بڑا نام سی اللہ اکبر اللہ روزانہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں تہجد دے اندر اللہ دا قرآن پڑھنا اللہ دا کرنا اس اللہ والے نو ایک موذی مرد لگ جاندی ہے انہاں دے پیر نو کو موذی جناب مسئلہ بن جاندا ہے بیماری لگ جاندی ہے طبیب کہن لگے عروہ تیرا پاؤں کٹنا پینا ہے تے تینوں ایک دوائی ان دی پلاواں گے جڑی دوائی دی وجہ کر کے کچھ وقت واسطے تیرا دماغ معاف ہو جائے گا حضرت عروہ فرماندے نے میں دی دوائی نہیں پینا چاہندا جدن میرا دماغ معاف ہو جائے انج کرو نا میں نماز پڑھنی شروع کر دینا وا تسی میرا پاؤں کٹ دینا اللہ اکبر لقد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون فرمایا اللہ والے ہونے جڑے نماز خشوع و خضوع نال پڑھ دے نے انہاں نماز پڑھنی شروع کر دیتی آئے اللہ سانو بھی انج دا خشوع و خضوع عطا کر دے اللہ سانو بھی انج دے نمازی بنا دے اللہ سانو بھی انج دا قیام کرن والا انج دا رکوع کرن والا تے سجدے کرن والا بنا دے انہاں نماز شروع کیتی ہے ادھر آری نال انہاں دا پاؤں کٹ دیتا گیا ہے نماز دی حالت دے اندر ہی تے اللہ والے نے سی تک نہیں کیتی کہندے نے میں نماز چڑا مگن سا مینوں اس جناب پاؤں کٹن دی تکلیف ہوئی کوئی نہیں
اللہ اتنے سانو ماڑا جا کو تیلا لگ جائے نا مسجد دے اندر بیٹھے ہاں تے اسی پوری مسجد دا ماحول خراب کر دینے لیکن صدقے جاواں انہاں لوگاں نو نماز وچ ایڈا سکون کیوں ملدا سی کیونکہ انہاں دا یقین سی اسی اپنے رب نال گلاں کر رہے ہیں انہاں دا یقین سی اسی اپنے رب دی بارگاہ دے اندر کھڑے ہاں اپنے مالک دی عدالت دے اندر کھڑے ہاں مینوں یاد آئے حضرت علی بن حسین بن علی رضی اللہ تعالیٰ جنہاں نو زین العابدین کیا جاندا ہے جدوں اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہوندے سن تے رنگ پیڑا ہو جاندا سی چہرہ زرد ہو جاندا سی پوچھن والے پوچھیا حضرت تسی پریشان ہو جاندے جے رب دی بارگاہ دے اندر کھڑے ہون لگے ہاں فرمایا کردے سن میں پوری کائنات دے بادشاہ دے دربار دے اندر کھڑا ہون لگا پوری کائنات دے داتا دستگیر دی عدالت دے اندر کھڑا ہون لگا ہوں اللہ اکبر اسی آئے مسیح تے دو ٹھونگے ماڑے تے پاٹ گئے اسی کہنے اسی بڑے بڑے نمازی ہیں اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے اتن والا قرآن دس دے کائنات دے لوگو مومن بندے ہونے جنہاں دیاں نمازاں بڑیاں سونیاں جنہاں دیاں نمازاں بڑیاں پیاریاں سجدے سونے رکوع سونے قیام سونے امام مالک رحمت اللہ علیہ اے کوڑے لگے نا جدو وقت دے بادشاہ نے تکلیفاں دیتیاں جسم درہ کمزور ہو گیا کہنے والے کہ آدھر جی نماز مختصر پڑھ لیا کرو جسم دے اندر تکلیفاں نے فرماندے نے نا میں نماز سکون نالی پڑھاں گا تسلی نالی پڑھاں گا کیونکہ اللہ تعالیٰ نے میں نو زندگی اس واسطے دیتی ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا فرماندے نے اللہ نے میں نے زندگی سوات دیتی ہے اللہ ویکھنا چاہتا ہے میرے بندے کڈے کو سونے عمل کر دینے کنیاں کو سونیاں نمازاں پڑھ دینے اور فیصلہ بادیا 20 سال گزار لئی 30 سال گزار لئی 40 سال گزار رہنے 50 سال گزار رہنے اپنی سابقہ زندگی تے نظر دوڑانا آج میں نمازاں پڑھنا وہاں تے کنیاں کو سونیاں نمازاں پڑھنا وہاں میرا رکوع کنہ کو سونا ہے میرا قیام کنہ کو سونا ہے میرا سجدہ کنہ کو سونا ہے میرا تشہد کے اندر بیٹھنا کنہ کو سونا ہے اللہ اکبر سید عبداللہ غزنوی رحمت اللہ کی تعالی عصر دی نماز دا ٹائم ہے جناب جماعت کھڑی ہے نماز پڑھام دے پہنے ادھر بارش اتنی تیز آئی ہے کہ پچھلے نمازی چھاڑ کے چلے گئے میں 4-5 نمازی رہ گئے جدو سلام پھیرے آنا تے ہاتھ اٹھائے تے ہتھاں تے انج کر کے چکڑ لگے آیا سی تے آسمان والے رب ونمو کر کے کہندے نے مالکا بارش آئیے تے عبداللہ نو پتہ ہی نہیں لگیا بارش آئیے تے عبداللہ نو تے اے پتہ حضرت عبداللہ غزنوی رحمت اللہ علیہ کون سن اے میاں نظیر حسین محدث دیلوی رحمت اللہ علیہ دے شگرد سن تے میاں صاحب فرمایا کر دے سن مولوی عبداللہ حدیث میرے کول پڑھ گیا نماز پڑھنی میں نو سکھا گیا صدقے جامع اے وہ لوگ نے الذین هم فی صلاتہم خاشعون جنہ اپنیاں نمازاں دے اندر خشوع پیدا کیتا والذین هم عن اللغو معرضون فرمایا مومن بندے لغویات تو اراد کر دینے ایویں غلط جگہ تے بندے کوئی نہیں غلط گل کوئی نہیں کر دے غلط بول دے نہیں غلط ویندے نہیں غلط کر دے نہیں بلکہ لغویات تو پرہیز کر دینے اللہ اکبر اللہ یعنی اپنے جسم دی بھی حفاظت کر دینے اپنے قدمہ دی حفاظت کر دینے ہتھاں دی حفاظت کر دینے اپنی اکھاں دی حفاظت کر دینے اپنی زبان دی حفاظت کر دینے غلط نہیں بول دے اللہ ایدی ڈٹیل کے
अंदर बड़ियां सारियां गल्लां कीतियां जा सकदियां ने। अगे अल्लाह फरमाते ने वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून, फरमाया जेड़े मोमिन बंदे ने ये अपने मालां दियां ज़कातां देंदे ने, अपने मालां दी ज़कात अदा करदे ने। मोमिनां दी खूबी है अपने माल दी पूरी पूरी ज़कात अदा करदे ने। अल्लाह दी कसम फैसलाबादी हो, इस वक्त मेरे तेरे माशरे दे अंदर बड़े मजबूर लोग ने, बड़े दुखी लोग ने। अल्लाह को अकबर, एक दो दिन पहले दा वाकया मैं डिटेल नाल बयान करा, मुमकिन है वीडियो के जरिए उस भैन तक ना गल पहुंच जाए, मैं दिल आजारी नहीं करना चाहता। अल्लाह अल्लाह कायनात दे लोगो, एक बीबी मेरे को आई कहने लगी अदर जी मैं मसला पूछण वास्ते आई हां, मैनू मसला दसो ना। अल्लाह को अकबर, मेरी बेटी ओदा खावंद फौत हो गया है ते हुण घर दे हालात ढिड्डे ने, वो अगर इद्दत पूरी कर दी ते बच्चे भुखे मर जाणगे। अल्लाह को अकबर, मैनू दसो ना उस भैन नू उस बेटी नू इद्दत पूरी करनी चाहिए? मैं कहते फर्जी मसला है, इद्दत पूरी करनी चाहिए। अल्लाह दी कसम बीबी अपना दुख सुना रही सी ते मेरा कलेजा फटदा डा रहा सी। साडे मुआशरे दे ऐसे दुखी दुखी लोग भी मौजूद ने। अल्लाह को अकबर, ओए मालदारा अपने माल ते सप बन के बैण वाले आओ, तेरे माल दे अंदर गरीबां दा खाके, तेरे माल दे अंदर यतीमां दा खाके, तेरे माल दे अंदर बेवा औरतां दा खाके, तेरे माल दे अंदर माड़े ते कमजोरां दा खाके। ते मोमिन बंदियां दियां खूबियां ने वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून, वल्लज़ी आज ही जाके अपने माल दा हिसाब कर, अपने रिश्तेदारां दे अंदर कोई बेवा औरत तलाश कर, अपने रिश्तेदारां दे अंदर कोई यतीम बच्चा तलाश कर, अपने रिश्तेदारां दे अंदर कोई गरीब तलाश कर ते अपने माल दी ज़कात ओदे ते लगा दे। अल्लाह दी कसम रब तेरा उन्हां लोगां दे अंदर नाम शामिल कर देगा जिन्हां नू अल्लाह ताला ने कल क़यामत वाले दिन जन्नतां दा वारिस बनाने। अल्लाह को अकबर, वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून। आगे क़रात लगे चौथी खूबी फरमाया वल्लज़ीना हुम लिफ़ुरूजिहिम हाफ़िज़ून, मोमिन बंदे अपने जिस्म दियां हिफाजतां करने वाले, यानी अपने जिस्म दे मुहफ़्फ़ज़ हुंदे ने। जिवें ईमान दी हिफाजत करदे ने वे अपने जिस्म दी हिफाजत करदे ने। और ऐसे खुश नसीब ने जिन्हां दा जिक्र अल्लाह ताला ने अपने मोमिन बंदियां दियां सिफतां दे अंदर बयान फरमाया। दूसरे मुकाम दे अल्लाह फरमाते ने वला हाफिदीना फुरूजहुम वला हाफिजात वज़ाकिरीन अल्लाह कसीरम वज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। फरमाया अपने जिस्मां दी हिफाजत करने वाले मर्द, अपने जिस्मां दी हिफाजत करने वाली औरतां मादरत नाल फैसला बादियो, तालिब इल्म दी गल दा गुस्सा ना करना। अज जिस्म दी हिफाजत करना मुसलमान भुल गए ने, मर्द भी ते औरतां। इंज सरेआम मुसलमान अपनी इज्जत ते गैरत दा जनाजा निकालदा नजर आंदे। ऐ बेखयाई नू गुनाह ही नहीं समझिया जांदा, ज़िना नू गुनाह ही नहीं समझिया जांदा। अल्लाह अल्लाह ताला ने इत्थों तक हुक्म दे छड़े, फरमाया कुल्लिल मुमिनीना यग़ुद्दू मिन अबसारिहिम, फरमाया मोमिनां नूं हुक्म है अपनी नजरां दी हिफाजत करन। मोमिना औरतां नूं हुक्म है कुल्लिल मुमिनाती यग़ुद्दूना मिन अबसारिहिन्ना। और जिस्म नूं टच करना ते दूर दी गल है, जिस्म दे नाल जिस्म मिलना ते दूर दी गल है। अल्लाह ते ये भी इजाजत नहीं देंदा किसे गैर मर्द नूं, किसे गैर औरत नूं बुरी नजर नाल तू वेखे। अल्लाह को अकबर, कायनात दे लोगों मोमिन बंदे अपने जिस्मां दी हिफाजत करने वाले सैयदना हज़रत अब्दुल्लाह बिन उमर रज़ियल्लाहु ताला बयान करदे ने, एक बारी नहीं दो बारी नहीं, मैं अपने पैगंबर दी जुबान विचों मुतअद्दिद बार वाकया सुने। कई बारी नबी पाक ने इस वाकये नूं बयान कीता ते मैं भी तुहानूं इस मिंबर ते शायद एक अद्धी बारी पहले सुनाए। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी फरमांदे ने
آپ نے کئی باری یہ واقعہ سانو سنایا بنی اسرائیل دا بندہ جدا نام کفل اللہ کو اکبر بڑے گناہ کرن والا اللہ دیاں نافرمانیاں کرن والا ایک دن ایک مجبور عورت انہاں دے دروازے تے چل دی آئی 60 دینار دے بدلے انہیں عزت دا تو سودا کر لیا مجبور ہو کر کے اپنے بچیاں نو بھکھیاں مردیاں وے کر کے انہیں مجبور ہو کے 60 دیناراں دے بدلے عزت دا سودا کر لیا ہے ان کر کے جدوں تنخواہی جمدر گئے نا اے بی بی ڈری جا رہی ہے کمبی جا رہی ہے اللہ فرماندے نے وَلَغَافِذِينَ فُرُوجَهُمْ وَلَغَافِذَاتِ میرے مومن بندے میرے مومنہ عورتاں اپنے جسم دی حفاظت کرن والیاں اے بی بی کمبی جا رہی ہے تے ڈری جا رہی ہے کفل کہندا بی بی آپ آئیے تے سودا کر کے آئیے تے ہن کمبدی کیوں پئیے ڈر دی کیوں پئیے روندی کیوں پئیے کہندی اے زندگی چ پہلی واری اللہ دی نافرمانی کر لگیاں زندگی چ پہلی واری گناہ کر لگیاں اللہ کو اکبر تے کفل پیچھے ہٹ گیا کہندا بی بی تو پہلی واری گناہ کر لگی ہے تے اتنی ڈر دی پئی ہے تے میری تے ساری زندگی گناہاں دے اندر گزر گئی ہے اے دینار وی لے ڈا تے میرے واسطے دعا کر دی اللہ میرے حال تے رحم کر دے بس بی بی دا کردار ویکھ کے اے دے جسم دی حفاظت تے دی غیرت ویکھ کر کے اللہ دی قسم کفل نے توبہ کیتی ہے اللہ نے دی توبہ ایڈی چنگی لگی ہے اللہ نے اپنی قدرت دے نالے دے دروازے تے لکھ دیتا ہے ان اللہ قد غفر کفلی اللہ نے رات فوت ہو گئے اللہ نے دے دروازے تے لکھا دیتا ہے بے شک اللہ تعالی نے کفل نو معاف کر چھڈیا ہے اللہ کو اکبر مومن بندے اپنے جسماں دیاں حفاظتاں کرن والے اللہ دا واسطہ دے اپنیاں دھیاں دی تربیت کرو اپنے پتراں دی تربیت کرو بے حیائیاں ہوندی جا رہی ہے برائیاں ہوندی جا رہی ہے اج ساڈے معاشرے دے اندر اس گناہ نو گناہ نہیں سمجھیا جا رہا اے مومنو اللہ دا واسطہ دے اپنیاں بچیاں دی تربیت کرو اپنے بیٹیاں دی تربیت کرو ساڈے معاشرے دے اندر بے حیائی دن بدن ودی جا رہی ہے مومناں دیاں صفتاں اگے اللہ تعالی نے پنجویں صفت بیان کی تھی فرمایا والذین هم لاماناتہم فرمایا مومن بندے امانتاں ادا کرنے والے اللہ کو اکبر نبی پاک نے الصلوۃ والسلام نے فرمایا منافق دیاں تین نشانیاں اذا قدس کذب و اذا وعد خلف جدوں بولدا جھوٹ بولدا ہے جدوں وعدہ کردا وعدے دی خلاف ورزی کردا ہے و اذا تمن خانا جدوں دے کولے امانت رکھی جاندی ہے تے امانت دے اندر خیانت کردا ہے جڑے بندے اندر تین علامتاں پائیاں جاندیاں نے او بندہ منافق ہے اور فیصلہ بادیوں مسجد عائشہ دے اندر آن والے ہو اج جھوٹ بھی ساڈے معاشرے دے اندر عام ہے اج وعدہ خلافی بھی ساڈے معاشرے دے اندر عام ہے اج امانتاں دے اندر خیانتاں وی عام ہوندیاں پیاں نے اللہ کو اکبر ہن امانتاں دیاں بڑیاں ساریاں قسماں نے اے میں ساریاں قسماں بیان کراں تے بڑا وقت درکار ہے کسے کولے پیسے رکھ دینا اے بھی امانت ہے مسلمان بھرا دی عزت بھی ساڈے کولے امانت ہے مثال لیجئے حضرت یوسف علیہ السلام جدوں بادشاہ دے دربار دے اندر بریک ہوئے نا تے وقت دادی تے مصر کہن لگا انک الیوم لدینا امین مکین امین بادشاہ کہندا یوسف آج اسی من گیا تو ساڈیاں امانتاں دے اندر خیانتاں نہیں کیتیاں تو پکا امانتدار ہے تے حضرت یوسف نے کیڑی امانت دا خیال رکھیا سی او دی عزت وال بریاں نظراں نال ویکھیا بولو او دی عزت وال پیڑیاں نظراں نال ویکھیا ایسے تیڑے بے ایمان نے رڑ کے کھاندے نے جیسے دوست دی بیٹھک دے اندر بے کے او دے کرو کھانا کھا کے آندے نے اسے گھر تے بریاں نظراں رکھ دے نے
ایڈے دیوس تے بغیرت ہو گئے مومن امانت دار ہوندا ہے مومن او بولو مومن امانت دار ہوندا ہے مسلمان دی عزت دا بھی محافظ تے مال دا بھی تے ساڈے معاشرے دے اندر مال دے بھی ڈاکو تے عزت دے بھی اللہ میرے تواڈے حال تے رحم فرمائے اللہ سانو امانت دار بنا دے اللہ اکبر اللہ آخری خوبی بیان کرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم بلکہ اس آیت اندر چھویں خوبی بھی بیان ہوئی وعدے دی وفاداری غور کرنا چھویں ستویں خوبی بیان کریے اللہ فرماندے نے والذین هم علی صلواتہم یحافظون چھ خوبیاں پہلے بیان ہو گئیاں پہلے نمبر تے نمازاں دے اندر خشوع و خضوع کرن والے دوسرے نمبر تے لغویات تو بچن والے تیسرے نمبر تے حضرات تیسرے نمبر تے اپنے جناب مالاں دی زکات ادا کرن والے چوتھے نمبر تے اب جناب اپنے جسم دیاں حفاظتاں کرن والے پنجویں نمبر تے امانتاں دا خیال کرن والے چھویں نمبر تے وعدیاں دیاں وفاداریاں کرن والے تے ستویں نمبر تے اپنیاں نمازاں دی حفاظت کرن والے جویں نمازاں دے اندر خشوع و خضوع کرنے ایویں نمازاں دی حفاظت بھی کرنی ہے یعنی ہر نماز نو دے وقت تے پڑھنا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اللہ فرماندے نے اسی تواڈے تے وقت مقررہ تے نماز فرض کیتی ہے اللہ کو اکبر کئی بندیاں نو کہیں یار ٹائم سر نماز پڑھیا کرو پڑھن تے آندے ہو جماعت نال پڑھ لیا کرو تے اگوں کہندے نے مولوی جی تواڈا کم تے کوئی ہے سانو ہور بھی بڑے کم نے اللہ کو اکبر ویلے دی نماز تے کویلے دیاں ویلے دی نماز تے کویلے دیاں ٹکرا نماز وقت نال پڑھنی چاہیے نماز وقت نال پڑھنی چاہیے تے جماعت نال پڑھنی چاہیے اللہ دی قسم جڑا بندہ اپنی نماز دی حفاظت کر دے رب نو ایڈا چنگا لگدا ہے ایڈا پیارا لگدا ہے نبی پاک دی حدیث پاک دا مفہوم ہے میرے پیغمبر فرماندے جو بندہ فردی نماز واسطے گھروں وضو کر کے چل پیندا ہے انجی جویں احرام بن کے بیت اللہ دا حج کرن واسطے نکل پیا ہے غریباں واسطے سستا پیک ہے غریباں واسطے نہ پاسپورٹ نہ ٹکٹ نہ ویزا بغیر پاسپورٹ تے بغیر ٹکٹ تے بغیر ویزے تو اے حاجی ٹر پیا ہے صدقے جاواں اس حاجی تو صدقے جاواں اپنیاں نمازاں دی حفاظت کرو والذین هم علی صلواتہم یحافظون دعا کرو اللہ ایتھے بھی جماعت نال پڑھن دی توفیق عطا فرمائے تے اوتھے جا کے بھی پڑھن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ حاجی صاحب آئے نے تازے تازے اللہ انہاں دی حاضری قبول فرمائے اللہ دی قسم مکے مدینے دی گل آندی تے دل انجی مجبور ہو جاندا ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اللہ تانوں اوتھے لے جائے میرا اللہ تانوں سارے نوں اوتھے ہی رکھ لے اللہ مدینے دی موت نصیب فرمائے اللہ بقیع دی قبر نصیب فرمائے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹردا رہیا لوگو کونین دا والی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے چل یار قبا چلیے جا کے پہلی سب ملیے چل یار قبا چلیے جا کے پہلی سب ملیے دو رکعتاں پڑھ آئیے او مسجد برکت والی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے اوے مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے انہاں دوواں شہراں دی
کیتی رب رکھوالی مکے تے مدینے دی کیا شان نرالی اور مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں مدینے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں تساں رج رج تکے آئے دی کملی کالی مکے تے مدینے دی کیا شان نرالی حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنے آؤ حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنے آؤ مینارہ وچوں گونج دیئے جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی اور ابو بکر و عمر نرالے نے پھل خوشبواں والے نے ابو بکر و عمر نرالے نے پھل خوشبواں والے نے انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالی مکے تے مدینے دی کیا شان نرالی اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس الذين يرثون الفردوس الذين يرثون الفردوس هم فيها خالدون جنہ کے اندر پانچ سات خوبیاں ہونگیاں اللہ نے انہوں نے جنتاں دا وارث بنانا ہے اللہ رب العالمین شانو ہی انہاں خوبیاں دا مالک بنائے ساڑھے اندر بھی مومنہ والیاں صفات پیدا فرمائے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین